بندہ سمجھدار ہے، لیکن کملی والے محبوب نے ارشاد فرمایا کہ سمجھدار وہ بندہ ہے جڑا موت کو کثرت نال یاد کرے۔ سبحان اللہ۔ دنیا داری کے نظام کو چلانے والا بندہ سمجھدار نہیں، سمجھدار وہ ہے جڑا موت کو کثرت نال یاد کرے، اور جب موت یاد ہو سی بندے کو گناہ ہی نہ تھی، اور جب بندہ سمجھ گن سی کہ ہر جگہ تے میرا رب میرے نال ہے، عقیدہ ایمان عمل بنا گن سی کہ رات کی تاریکی میں خدا نہدا بیٹھے، جنگل کی خدا نہدا بیٹھے، سفر حضرت کی خدا نہدا بیٹھے۔ اللہ فرمائے جو اذا سالک عبادی انی فانی قریب، جس میرے بندے تو کوئی چوری کم پہ کرنا ہو میں ہوں میرے یہ خیال کر کے دکھا جو میرا رب میرے قریب ہے۔ سبحان اللہ۔ بندے کو گناہ نہ تھی، سبحان اللہ۔ اپنی حفاظت کرو۔ کملی والے محبوب نے ارشاد فرمایا پہلا نمبر اپنی زندگی کو غنیمت سمجھو موت دے عمل تو پہلے، دوسرا نمبر فرمایا شباب کا قبل حرام، اپنی جوانی کو سونا بنا کنو بڑھڑا تھیوان کول پہلے، جوانی کو غنیمت سمجھو نوجوانوں، اپنی جوانی دی فکر کرو۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جوانی میں عبادت کرنے والا بندہ، جوانی میں خدا دے گھر نال محبت کرنے والا بندہ، جوانی میں تلاوت قرآن کرنے والا بندہ، جوانی میں اللہ دے گھر مسجد نال محبت کرنے والا بندہ، جوانی میں اپنی نظر دی حفاظت کرنے والا بندہ، اپنے وجود کو ہر بد فعل گناہ کو بچانے والا بندہ۔ حضور جی فرمایا قیامت والے دن ہی نوجوان کو اللہ اپنے عرش دے سائے تلے جگہ عطا فرمائے۔ سبحان اللہ۔ لیکن آج دے نوجوان اپنی جوانی کو برباد کیتی ہوئے شراباں دے اندر، زنا دے اندر، چوریاں دے اندر، بدکاریاں دے اندر، لڑائی جھگڑے فساد دے اندر، ماں باپ کو تکلیفاں پہنچاون دے اندر۔ نوجوانوں اپنی جوانی کا احساس کرو۔ حضور کی فرمائے اپنی جوانی کو سونا بناؤ، غنیمت سمجھو بڑھڑا جیون کول پہلے، جن میں بندہ بڑھڑا جیون میں کچھ نہیں کر سکتا، نظر کمزور تھی میں دیے، دماغ کمزور تھی میں دے، آساب وجود کمزور تھی میں دے، اتنی دیر بندہ خدا دے گھرت پہ نہیں سکتا، اتنی دیر تلاوت کر نہیں سکتا، لیکن نوجوان بندہ تو سب کچھ کر سکتے۔ جوانوں اپنی جوانی کو ضائع نہ کرو، اپنی جوانی کو سونا بناؤ۔ آج وقت میں تو آخرت کی تیاری کر گنو، کل کو پشتے سو وقت تھوڑا پشتاونا تے رونا تے چیخنا تھوڑے کچھ کم نہ سی۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ ارشاد فرمائے بصرہ دے بازار وچ میں نیچے کہ نیک پارسا بی بی پرد تھی تے ضروریات زندگی دے تقاضے دے نال بازار دے وچ آئیے کوئی چیز خرید کرنے واسطے، میں نے ایک نوجوان جڑا ہو پارسا بی بی دے پچھوں ودا کر دے، جس جگہ تو بی بی رکن پوندی ہے آواز لے دے انظری الیہ یا حبیبہ، اور میری محبوب ذرا میرے تڑیک چاہ۔ اس ویلے بی بی تنگ آ گئی ہے، ہوں ظالم کی آوازاں سنتے رکھتے کھل گئی ہے، آنکھیں لگیوں بھائیاں انسا میرے وجود تک کیڑا حصہ تے کو پسند آ گئے کہ تو میرے پیچھے وڈا چلنا ہے۔ آنکھیں لگے کہ تیرا اکھی میں گڈا جا پسند آ گئے، ہی وجہ واسطے مجبور تھی کہ میں پیچھے وڈا چلنا۔ بی بی جواب دیتے کہ اپنی مطلوبہ چیز کھین کے من آسر نال چل، دروازے تے جوان پہنچ گئے۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ ارشاد فرمائے نیک پارسا بی بی اندر داخل تھی ہے، وہاں کے بانی کو سجے چھری کھیلنا، پلیٹ کھیلنا، بانی چھری دے پلیٹ کھیل رہی ہے، ایویں بی بی دی چیخ نکل گئی ہے، آنکھیں اللہ ان اکھنال کل کو تیرا دیدار کرنے، سونے محبوب میٹھے محمد عربی صلی اللہ علیہ وسلم کی زیارت کر رہی ہے، سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دی چہرے مبارک دی زیارت کر رہی ہے، لیکن اے میرا اکھی خیر کو پسند آگن، میرا ایمان نہیں برداشت کر سکتا کہ ہی نہ تمہیں اپنے وجود دے ٹھکاواں، چھری مار کے بی بی اپنا اکھا کڑھ کے پلیٹ رکھ دیتے ہیں، پانی کو دیتے سکھینے تا متلاشی باہر کھڑا ہوئے، من حکواک اپنی مطلوبہ چیز کھین کے لگا ہوئے۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ ارشاد فرمائے تھوڑی دیر گزری ہے، ہم گھر دے وچ دوما دی آواز سنائی نے لگی ہے، معلوم تھے کہ بی بی صدمہ برداشت نہیں کر سکی، ان کی وجہ کول بی بی دی وفات تھی گئی ہے۔
ہے ایمان والو اپنی جان تبھی بھی قربان کر چھوڑیے پر نظر غیر کو پسند ہے یہ اپنے وجود سے نہیں ٹھکانی تھی اللہ تبارک و تعالی دی ذات نے ارشاد فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارهم ويحفظوا فروجهم ذلك ازكى لهم ان الله خبير بما يصنعون قل للمؤمنات يغضضن من ابصارهن ويحفظن فروجهن اللہ فرمائے ایمان والے مومن مردو جیسے میرے رستے تے چلتے ہوئے ہو غیر محرم عورت والے سامنے آوے اپنے اکھی کو جھکا کے نہ کرو او بیبیاں جب تو رستے تے چلتے پہ ہو غیر محرم مرد والے سامنے آوے تو سبھی اپنے اکھی کو جھکا کے نہ کرو اپنی عزت کی حفاظت کرو آج دے اس دور دے اندر معاشرے دا نظر سکتو جو کیا پتھی دے بازار دے وچ بندہ محفوظ نہیں چلتا ہویا بندہ محفوظ نہیں آج دی حفاظت نہیں ہو سکتی بی بی گھر کو چھوڑ کے بغیر پردے دے گھر تو باہر چلتی پھرتی ہوتی ہے نظر آتی ہے حضور کی فرمائے جڑی بغیر پردے دے عورت گھر تو باہر قدم پہ رکھ دی ہے ہی دے وجود تے خدا دی لعنت دی برسات ہوتی ویلی ہے آج دی حفاظت تے در کنار آج تے نوجوان موبائل تے بیک جلا کے کئی کی گھنٹے فضول گفتگو فضول لغویات پکدر رہے دے وقت ضائع بیٹھا کریں دے لیکن حضور سے فرمایا جوانو اپنی جوانی کو غنیمت سمجھو اڑنا تھیمن کو پہلے جوانی میں عبادت کر کے خدا دی ذات کو منا گنو اللہ دی ذات نال تعلق جوڑ چھوڑو یار آخر وہ بھی تے انسان ہم حضور پاک صلی اللہ علیہ وسلم دے شاگرد صحابہ کرام دی جماعت حضرت ابی ابن کعب سید القراء جڑا اتنی سونی آواز رکھ دے اتنی خوبصورت آواز رکھ دے رات وقت حضور پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر مبارک کو نکل کے باہر صحابہ کرام دے گھراں دے نال کھڑے ہو کے کان لالا کے سن دے اندر میں جو سارا نہیں اپنے صحابہ کو قرآن پڑھے گا دیکھا ہوں سوتے پہلے اٹھی تے خدا دے سامنے جاگ رہی ہیں تلاوت کر رہی ہیں حضور سی جڑے گھر دے قریب گزردن ہوں گھر دے تو قرآن دے پڑھی تندی آواز سنی دے ملک میں دی ہے حضرت ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ سید القراء صحابی دے دروازے دے قریب حضور کی پہنچن اتنی خوبصورت پیاری آواز سنی دے ملک میں ہے حضور سی صبح کو میں نے فرمائے ابی ابن کعب رات میں تیرے گھر دی دیوار دے نال انہیں سخت تھی کہ کھڑا رہ گیا اتنی سونا قرآن کھڑا پڑھتا ہوں میرا دل نہ آدھا جو تیرے گھر دی دیوار کو چھوڑ دے ابو تے چلنا بھئی قرآن پڑھن دے در کنار آج در رات گزر کی بدماشی کے اندر فحاشی کے اندر بریانی کے اندر موبائل تے فضول گفتگو تے فضول پیکر جیشن دینا دنیا تے جنت تے بنا تیرے گھر تے وچ نچنے ہوئے نظر آوے تیرے گھر تے وچ بدماشی تے بے حیائی دا عروج ہے ہم مسلمان کلمہ سنے نبی دا پڑھی بیٹھے لیکن کردار ایسا اپنائی بیٹھے یہود و نصارہ کو خوش بیٹھا کرے نہیں روزے وچ میرے سونے محبوب کی ذات کو تڑپے نہ بیٹھے پریشان بیٹھا کرے نہیں ہم محبوب دا ان کی کردار ایسا اپنا رکھی لی یہود و نصارہ یہ شرمسار تھی علامہ اقبال دی روح جو تڑپی کیا آکے وضع میں ہو نصارہ تمدن میں ہنوز یہی مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود سبحان اللہ سبحان اللہ مسلمان ٹپ گئے ہر شے کو کراس دی گئے حداں کراس کر گئے اللہ دے قرآن کو چھوڑی بیٹھے نماز قریب نہیں آنا لیکن حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حبب الیہ من الدنیا ثلاث صحیح فرمائے ہی پوری دنیا دی وچوں میں کو ترے چیزاں پسند ہیں اللہ کتنا چیزاں ترے چیزاں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دا مجمع سیدھے سامنے ہے حضور سے فرمایا میرے صحابہ پوری دنیا دے وچوں میں کو ترے چیزاں پسند ہیں سب تو پہلے حضور سے فرمائے الطیب والنساء وقرۃ عینی فی الصلاۃ صحیح فرمایا کہ خوشبو میں کو ڈاٹی پسند ہے حالانکہ سیدھی ذات خود منبع مرکز محور خوشبو دا دیکھو میں کو پسینہ آوے وجودی تو بدبو عمل لگ میں دیئے لیکن کمری والے محبوب کو پسینہ آوے امبر تے کستوری کو الود کے خوشبو عمل لگ میں دیئے گرمیانی موسم سید الکونین دی ذات رام فرما رہی ہے
قریب بیٹھی ہوئی ہے سیدی پیشانی مبارک تے پسینے دے قطرے ایویں کھڑے چمک دے جویں لولو تے یاقوت دے موتی پہ چمک دے ہون بی بی ام سلیم آپ دے پسینے مبارک دے قطرے کو اکٹھا کر کر کے شیشی دے اندر بیٹھی پہنی ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم کی آنکھ مبارک تو کھلی ہے صحیح مسکرا پھر پوچھا کہ تے ام سلیم کیا بیٹھی کر دی عرض کرنے لگی یا رسول اللہ اب صلی اللہ علیہ وسلم جڑا بندہ ایک مرتبہ ایک جملے دا کرنے اپنی زبان نال کہے صلی اللہ علیہ وسلم یہ بندے کو 80 سال دی عبادت دا ثواب مل پوندے کتنی سستا سودا ہے حضور جی میں کثرت نال صلوات و سلام پڑھن والا بندہ قیامت والے نہیں جنت وچ ایویں میرے قریب ہو سی جویں دو انگلیاں آپس وچ قریب کھڑا ہوا تو اما ام سلیم عرض کر دیے سونا تارے پسینے مبارک والی خوشبو کو جمع بیٹھی کرے دیا صالحہ جب شاہدہ تھین امیر ترین گھرانے دا اور دا آدن قیمتی قسم دا خوشبو والا کے اصلا قریب گھرانے نال تعلق رکھن والا تارے پسینے مبارک والی خوشبو اپنے وجود دلا کے ویسوں لیکن جس والے محفل داخل تھیزوں انہیں دا دنیا دا مصنوعی خوشبو میں جواب دے ویسیں تارے پسینے مبارک والی خوشبو پوری محفل دے چھاوے سی سبحان اللہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین بیان فرمینے جیڑی گلی میں تو حضور پاک صلی اللہ علیہ وسلم دا گزر تھی پوے ہاں ہوں گلی میں تو 6 مہینے دا خوشبو دے حبکار آن دے آن جدو سیدی زار کو ملنا ہونے کئی بندے دے کھولنا پوچھ رہا سے اسا مکہ مدینے دے گلی دا جاگہ کھرتے آن سے جیڑی گلی میں تو خوشبو پیان دی ہویا وہ دے میں چل پوا حضور پاک صلی اللہ علیہ وسلم کی ذات تک آرام نال پہنچ میں دلا حضور پاک صلی اللہ علیہ وسلم تے جس ویلے وحی مبارک نازل ہونا شروع تھی ویا حضور پاک صلی اللہ علیہ وسلم سر مبارک جھکا باندے ہیں پیشانی مبارک تے پسینے دے قطرے موتیانی کار چمک دے کھڑے ہوندے ہیں جس ویلے حضور سیدھوں تے وحی آیا صحابہ کرام ارد گرد کٹھے تھی باندے ہیں آپ نے رومال جھل باندے ہیں آپ نے دبلے جیبی نو کاٹ کے کھول کے سیدھا کر باندے ہیں تو حضور سے اپنے پسینے مبارک کو نچوڑ کے سٹے سن تاکہ ایک قطرہ سارے گل محفوظ تھی ونجے ضائع نہ تھی وے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے جس ویلے وحی مبارک دے آثار ختم ہوئے آپ نے پسینے مبارک کو نچوڑ کے جو سکے صحابی رسول تبلیغ دے اندر محفوظ کر کی دے اور جس ویلے او قطرہ پسینے مبارک والا آپ نے وجود دلا کے مسجد نبوی دے اندر داخل ہونے لگے حضور سے قریب گزرے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ساتھ کی دے میرے صحابی قریبا کیری خوشبو لئی ودے اتنی قیمتی کتھو مل گئی ہے آلکہ لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خوشبو ایسی ذات ملی ہے کہیں دنیا دی جس پر سری کہیں دنیا کی وڈی دکان تو ہی میسر نہیں آتی حضور سی مسکرا پر فرمایا کتھو منگوئی سونا تارے پسینے مبارک دا قطرہ محفوظ کی تم دے اوہ وجود دے لئی ودا سبحان اللہ حضرت ابی محضورہ رضی اللہ تعالیٰ نے فرمینے جس ویلے مکہ مکرمہ فتح ہوتا پیا ہاں میری 16 سال دی عمر رہی میں اپنے نوجوان لڑکے دے کٹھے کھیلتا ہویا صحابہ کرام دے مناظر کھڑا دینا جس ویلے مکہ فتح تھی گئے بیت اللہ کو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ دے بول پاک صاف کر کی دے آپ نے فرمایا بلال جی امنا دلال ساری دنیا سکھ دیئے بیت اللہ دی زیارت واسطے پر بیت اللہ دی چھت سکھ دیئے بلال تیرے قدمہ دے بوسے واسطے سبحان اللہ بلال جلدیاں چار بیت اللہ دے چھت ہوتے بیت اللہ دے چھت چڑھ کے اذان پر حضرت بلال بیت اللہ دے چھت چڑھ کے قیام کرنے لگے یا رسول اللہ اب بچا صلی اللہ علیہ وسلم جس ویلے میں مدینے کھڑا ہو کے اذان دینا بیت اللہ تو منہ کر کر غزوات گئے ہوئے ہوں سے اذان دینا بیت اللہ تو منہ کر کے اذان دینا ہوں تا میں چڑھ گیا بیت اللہ دی چھت تے ہون آقا کیڑے پاس روک کر کھڑا حضور سی فرما بلال منہ میں روک کر دے خدا دا نام بلند سبحان اللہ حضرت بلال اذان شروع کی دی اللہ اکبر اللہ اکبر حضرت ابی محضورہ چھوڑے دے وچ کھڑا تھی کہ حضرت بلال دی اذان دی نقل کھڑا کرے دے سونی آواز سریلی آواز رکھ دے حضرت بلال جملہ مکمل کرنے تے حضرت ابی محضورہ وہ جی سونی آواز کر دیں حضور سی سن دے بیٹھے جس ویلے آزان مکمل تھی گئی ہے حضور سی فرمائے ہی بچے کو میرو کہنو حضرت ابی محضورہ در دی وجہ کو سہم گن در تے پیان دے جس ویلے صحیح دے
کے قریب آئے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ مبارک حضرت ابی محذورہ دے سر دے اوتے رکھے دوجا ہاتھ مبارک حضرت دے سینے دے اوتے پھیرے فرمایا بیٹا ہن اوہے جملے میں کو سنا جڑے سنے دا پھر میں ہن اوہے جملے حضرت ابی محذورہ شرم دی وجہ کول آہستہ آہستہ آواز حضور دی میں زور دا اچھا اذان سنا کی دیس رو پہ حضرت ابی محذورہ رو پہ آقا مہربانی فرماؤ میں ترا غلام بنا رب دی رحمت میرے تے وس گئی ہے ہن میں کو بیت اللہ دی مؤذنی عطا فرماؤ حضرت ابی محذورہ بیت اللہ دا مؤذن بن گئے لیکن سیدہ ہاتھ مبارک دو سر دوتے آئے والے دے وچوں خوشبوواں دے حلے آندر جیڑی جات گزر دے خوشبو محفل دے جو آگے پوری محفل تے سیدے ہاتھ مبارک پاری خوشبو حضرت ابی محذورہ دے بارہ وچوں کھڑی آندی ہے لوگ اٹھی اٹھی جاندے پہ نبی محذورہ یا مہربانی فرمائی خوشبو دا نام تدسا کیڑی خوشبو خرید کر کے آئیں لات جو پہنی پوری محفل کی میں ایک دمی میں چھاویں دیئے خوشبو مہربانی فرما دسا حضرت ابی محذورہ روتے فرمیدن یارو اے دنیا کی مصنوعی خوشبو نہیں میرے کمری والے محبوب دے ہاتھ مبارک کی برکت ہے جو میرے سر دے تو خوشبو مکھنے کے نہیں آندی ساری زندگی اپنے سر دے والے کو کٹوایا نہیں ساتھ ہی پوچھ دے نبی محذورہ مال کیوں نہیں کٹوے دا حضرت ابی محذورہ جواب دے دے چاروں کیویں کٹواواں حضور سے ہاتھ مبارک میرے سر دے رکھا سیدے ہاتھ مبارک کی خوشبو مکھنے کے نہیں آندی میں انہاں کو کیویں کٹوا دے زمین تے سٹاواں ساری زندگی اپنے والے کو سنبھال دے رکھے نے یعنی جتھوں سونے دا گزرتی پہ اتوں خوشبوواں دے ہلے سبحان اللہ جتھوں گزریا ہے سونا نبی گلی دا میں کٹ ہوں جتھوں گزریا ہے سونا نبی گلی دا میں کٹ ہوں میری قسمت ایویں گر ہوندی تلکھاں چوں میں لکھ ہوں خوش قسمت سنے او پکھی جڑے رج رج کے روزہ دے دل اللہ تے کو مکہ لکھاوے اللہ مدینہ لکھاوے آمین آکھو خوش قسمت سنے او پکھی جڑے رج رج کے روزہ دے دل جڑے رج رج کے روزہ دے دل دل رو رو کے آہدائے کاش انہاں پکھیاں دی اکھ ہوا دل رو رو کے آہدائے کاش انہاں پکھیاں دی اکھ ہوا میری قسمت ایویں گر ہوندی لکھاں چوں میں لکھ ہوا شب روزے تو قربان میں سنی ڈالی کچھ کے صدا شب روزے تو قربان میں سنی ڈالی کچھ کے صدا سنی ڈالی کچھ کے صدا جھولیاں بھر پڑھا جھولیاں بھر پڑھا درود نظرہ روزے تے رکھ روہاں قسمت ایویں گر ہوندی تلکھاں چوں میں لکھ ہوواں گر در در دیاں ٹھوکراں ہن میرے نصیباں دے وچ گر در در دیاں ٹھوکراں ہن میرے نصیباں دے وچ ہن میرے نصیباں دے وچ سیندے عشق دی لگدی ٹھوکر سیندے عشق دی لگدی ٹھوکر تا میں دنیا تو وکھ ہوواں میری قسمت ایویں گر ہوندی تلکھاں چوں میں لکھ ہوواں
اللہ سیدہ سچا عاشق بنائے اونچی آمین صحیح فرمائے پہلے نمبر میں کو خوشبو نہیں پسند آتی ہے دوسرے نمبر حضور کی فرمائے والمرأۃ الصالحہ نیک صالح عورت فرمائے جلی شار کم دنیا تے پابندی نال کر کے آوے اس واسطے پہیج دے 8 دروازے کھول دیتے ہوئے سن جڑے وچوں مرضی آوے داخل ہونے صحیح فرمائے آسنت فرجہا ساتوں پہلا نمبر اپنی عزت کی حفاظت کرے اطاعت پالہا اپنے خامدی فرما بردار ہوئے صلت خمسہا 5 وقت دی نماز ادا کرن والی ہوئے صامت شہرہا رمضان المبارک دے روزے رکھن والی ہوئے فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ بَابِ الْجَنَّةِ شَاءَتْ فرمایا جس پہلے دنیا تو رخصت تھی سی انہیں واسطے پہیز سے 8 دروازے کھول دیتے میں سر جڑے بھی تم مرضی آوے داخل ہونے فرمایا کہ جڑی عورت اپنے خامدینہ فرماتے باغی بن گئی ہے صحیح فرمائے ایک دفعہ خامد نراز تھے 40 دن تک رہی دی نماز قبول ہے نہ دعا قبول ہے صحیح فرمائے جب عورت دنیا تو رخصت ہو کے ویسی قبر اندر سب تو پہلے ہی کل نماز تک حساب ہے دوسرے نمبر تک کچھ اسی رضا تیرا خامد تیرا سی ہے یا نراز ہے اگر خامد نراز ہے یہ جتنا عبادت گزار ہے اللہ سب کچھ ختم کرنے سی بجائے جنت ہے ان کو جہنم میں داخل کر چھوڑے سی صحابیہ عورت حضور پاک صلی اللہ علیہ وسلم کی خدمت اقدس کے اندر حاضر ہو کر کرنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری شادی ہو رہی ہے میں پورے ساؤ میرے خامن دے کیا حقوق ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر تیرے خامن کو بیماری ہوئے کوہر کی بیماری ہوئے تھوڑے نکلے پہ ہوئے پورے وجود دے ہوتے اپنے مہنان چوس کی نے والی تو دا حق جانوی کر سکتی اگر غیر اللہ کو سجدہ جائز ہوگا لَأَمَرْتُ النِّسَاءَ يَسْجُدَ لِأَزْوَاجِهِ فرمایا کہ میں عورتیں کو حکم دے وہاں کہ اپنے خاوند کو سجدہ کرو اپنے مرد کو سجدہ کرو اتنا حقوق حضور پاک صلی اللہ علیہ وسلم نے مرد بیان کیتے اور مرد کو حکم فرمائے کہ تو سبھی ظالم تے چادر پہنتے عورتیں دے ظلم نہ کرائے فرمایا اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا خياركم خياركم لنسائهم وانا خياركم لاهلي فرمایا تو سب مومن بھی تو کامل ترین اکمل ایمان والا مومن مرد ہوئے جیدہ اچھا اخلاق ہے اور تو حالی بھی تو پسندیدہ ہوئے جیدہ اپنے عورت نال اچھا اخلاق کرے دے فرمایا وانا خياركم لاهلي میں بھی اپنے اہل و عیال نال اچھے اخلاق نال پیش آنا ای نہ ہوئے جو سفوٹا تو لی ونو جو سارے حقوق زیادہ بیان تھی گئے لہذا تو سب مجرم تے کہہ دیو مارم شروع کر دیو ایدہ بھی خدا تارے کو حساب گھنسی خامن دے حقوق عورت دے ہوتے عورت دے حقوق خامن دے ہوتے مرد بھی اپنے حقوق ادا کرے عورت بھی اپنے حقوق ادا کرے دوہائی رام کے جس میں گھر کا نظام چلا رہی ہو سر فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن مرد عورت دا پوش عورت مرد دا پوش رل کے گھر کو چلے سنتا گھر کا نظام بڑا سونا تل کو سی سبحان اللہ تیسرے نمبر تے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وَقُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ صحیح فرمائے میرے اکھی دی ٹھنڈک نماز میں کو ڈاڈھی پیاری لگ رہی ہے سبحان اللہ جس دی طرف سال اجتحان کوئی نہیں ازانہ سن کے سنی سیاں دے صحیح فرمائے کہ جڑا بندہ جڑے گھر دے وچ ایک پہ نمازی پہ او دی نحوست اتنی ہے جو 40 گھر تک ایک پہ نمازی دی نحوست میں دی ہے جڑے گھر دے جتنے افراد ہیں ایک پہ نماز اندازہ لو جو اتھا رحمت نہیں آدھی لعنت دی برسار کھڑی تھی دی صحیح فرمایا جڑا بندہ صبح کھول کے کی عشاء تک 5 وقت نمازیں چھوڑی پہ صحیح فرمایا میرا دل لا دے اپنے مصلی تے قائم مقام امام کھڑا ہوا صحابہ کرام کو حکم دے لکڑا کٹھا کرو صحابہ کرام لکڑا کٹھا کر کے آونجر صحیح فرمایا جڑا بندہ عشاء تک نماز نہیں پڑھی پیا میرا دل لا دے جو ادھر گھر کو بھالا دے فرمے کچھ چھوٹے بچے دا احساس تھی دے جڑے گھر دے متعلق صحیح فرما میں بھال آ دیوا وہ گھر کرے ہی بچ نہیں سکتا اج دیکھو گھروں دے گھر ویران تھی گئے حضور صلی فرمایا اپنے گھر کو دو چیزیں دے نال روشن کرو نماز اور قرآن دے نال گھر دے وچ نماز ہوے اللہ دے قرآن دی تلاوت ہوے وہ گھر دے
ہائے فلماں بدماشی تے بے حیائی دے پاٹ گھر دے وچ چلدے پن جدے دیکھن دے نال ماں بھین دا پردہ ختم تھی گئے حیا والی چادر ختم تھی گئی ہے مسلمان مومن دی غیرت ختم تھی گئی ہے بے غیرت تے دیوس بن گئے حضور سی فرمایا دیوس کبھی بہشت میں داخل نہ تھی ان دے واسطے جنت کدی بھی کوئی نہیں ان دی شفاعت بھی قبول کوئی نہیں جنت بھی داخلہ کوئی نہ مل سی دیوس بے غیرت کو آدن جڑے بندے دے گھر وچ ہر بندہ آوے بنے کوئی پردے دا خیال نہ ہوئے پردے دا احساس نہ ہوئے اور پوری دنیا دے کنجر اپنے گھر دے وچ پلائی بیٹھو اپنے ہاتھ نال خرید کر کے گھر دے وچ ٹکئی بیٹھو بس بٹن ماریا تے کنجر نچن شروع تھی ویندے ایک بٹن مارن دی دیر تے کنجر گھر دے وچ گند کڈئی کرے وہ ہے مسلمان کلمہ سنے نبی دا پڑھے وے اپنے وجود دی نظر سٹو جو سا کرنا کیا ہاتھ کریں دے کیا ودے کریں دے بھائی تو سوچے گا اپنے گھر دے وچ جس ویلے باپ نماز واسطے نہ سی اوندا بیٹا نمازی کرے نہیں بن سکدا ماں نماز پڑھن واسطے تیار نہ تھی سی بیٹی نمازی نہیں بن سکتی قیامت والے لیے خدا دے باقی اتنا فرمان اللہ فرمائے نہ شکر تے باقی انسان دا ٹھکانہ جہنم دے اندر میں بنا چھوڑے والذین کفروا لهم نار جہنم لا يقضى علیہم فیموتوا اللہ فرمائے نہ شکر تے باقی انسان جہنم دے اندر جلدا تے سڑدا پیا ہو سی اتھا موت ہے کوئی نہ جو مرسی تے کو نجات مل سی اتھا نہ مر سکسی تے نہ جی سکسی فرمایا ولا یخفف عنہم من عذابها عذاب دے اندر سرا برابر دی کمی کوئی نہ ہو سی کذالک نجزی کل غفور ہم نہ شکرات باقی اللہ فرمائے ایمیں جہنم دے وچ رڑدا پیا ہو سی چکاٹ ہو سن دھانا ہو سن فریادہ ہو سن وہم یستارخون فیہا دھار دھار ہو سی ایک دفعہ جو منہ پٹی سی تے فریاد کر سی والمنہ بند تھی منج کوئی نہ ہو سی ایمیں ہنگاٹ ہو گا ہو سن جی میں گڑا دے دنیا تے ہنگاٹ ہو گا چیخا ہو سن فریادہ ہو سن یار حضور سی فرمائے جہنم تے وٹھوں میں دا وجود خچہ تے وجود دے برابر ہے جہنم دے نام دا وجود دنیا دے اٹھ دے وجود دے برابر ہے ایک 1.5 انچ دا وٹھوں اگر دنیا تے ڈنگ مار دے بندے دے رنا ہونن چیخا ہونن پیرے فقیر دے کول دم کرون واسطے گیا پہ ڈاکٹر دے کول دوائی کھینن واسطے گیا پہ ایک 1.5 انچ دا وٹھوں میں دے ڈاکٹر میں برداشت کر سکدے تے خچر دے وجود دے برابر جنہ وجود ہے سارا وجود ڈنگے دے نال بھریا ہویا ہے ایویں کرال تو تھی سی تو ہدا وجود تو نال ڈٹ تھی سی اتنی تھانا کر سو جو سارے جہنمی منہ دے بھرے زمین دے وائن کو سے تانا میر مار کیا گلزن ربنا اخرجنا نعمل صالحا غیر الذی کننا نعمل اللہ سب محلت دے ایک مرتبہ سب دنیا تے دوبارہ بچ ازمنوں نے کیا کر رہا ہوں نمازہ پڑھ رہا ہوں عبادتہ کر رہا ہوں تلاوتہ کر رہا ہوں سجدے کر رہا ہوں اللہ تے کو راضی کر کے آسوں تیری ناراضگی کو بچ کے ہوں سنین بانی فرما سب تھوں نجات لے جا جس ویلے نجات منگسن محلت منگسن اللہ فرمے سی اولم نعمرکم او محلت منگن والے ہو اے دے سو جڑی تو کو دنیا تے زندگی دیتی ہم کتھاں ضائع کیتی آوے جڑی زندگی دا سا کوئی احساس کوئی نہیں خیال کوئی نہیں وال موقع اللہ فرمے موقع ہوا بھی جڑا مل گئی اولم نعمرکم میں تو کو زندگی کوئی نہ عطا کی دی 70 سال 60 سال 80 سال زندگی نے مل گئے وہی میں ضائع پہ تھی دیا کوئی احساس کوئی نہیں کوئی قدر و قیمت کوئی نہیں سب کچھ دنیا داری دے نظام چلا رہی ہے آخرت دی فکر کوئی نہیں خدا دے گھر دی طرف توجہ کوئی نہیں دین دے مراکز مدارس دی طرف توجہ کوئی نہیں دنیا داری دے نظام دے پچھوں آج دیکھ کنو کہ دنیا دے اتے کماند والے دا کیا حشر پہ تھی دے لیٹ دا کیا حشر پہ تھی دے اشر تسنہ لینے آوے مال دی زکاة تسنہ ادا کرنے آوے مال دے محب تے آوے محبت نال مال دے پچھوں شہدہ تھی در رات الفلافل